السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے۔ 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے۔ گویا کہ الحمد تو لے والناس تائیں، گویا کہ الحمد تو لے والناس تائیں، یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے سامعین محترم، اللہ پاک دا جنہ بھی شکر ادا کیتا جائے کام، جس مالک نے سانو انسان بنایا اور اللہ نے سانو مسلمان بنایا، اس خالق حقیقی دا ساری زندگی بھی اگر سجدے اندر بیٹھ کے شکر ادا کیتا جائے تو شکر ادا نہیں ہو سکتا۔ میری مالک حقیقی اگے دعا ہے، اللہ سانو ساری زندگی اللہ دی خوشنودی واسطے، رب دی رضا واسطے بسر کر دی اللہ توفیق عطا فرمائے۔ سامعین محترم، خطبہ تشریف فرما لیں، میں زیادہ دیر تواڈے انہاں دے درمیان حائل نہیں ہوں گا، میں چند منٹاں دے اندر اپنیاں چند معروضات صحابہ کے سامنے کر کے انشاءاللہ اجازت چاہواں گا۔ اللہ کو دعا کریا جے اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات و صحابین محترم، یہ مہینہ وہ عظیم مہینہ ہے کہ جس ماہ مبارک کے اندر
آمنہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی، اور جس طرح یہ مہینہ خوشی دے قابل ہے اسی طرح اس مہینے دے اندر ایک سانحہ بھی بہت بڑا پیش آیا، اور یہ سانحہ یہ ہے کہ جڑی ہستی اس مہینے دے اندر تشریف لے کے آئی وہ ہستی اس مہینے دے اندر ہی واپس گئی۔ اللہ کریم دے کوئی دعا کرو اللہ تعالیٰ آمنہ دلال علیہ السلام جنہاں نے تکلیفاں ماراں برداشت کر کے دین اسلام ساڑھے تک پہنچایا، اللہ کریم اس محبوب دے روزے تے کروڑاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ سامعین محترم، قرآن مجید دی جس آیہ مبارکہ دی تساں احباب کے سامنے میں تلاوت کر چکے ہیں، اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوصاف حمیدہ دا ذکر فرمایا۔ کائنات دے لوگوں، میرے پیغمبر دی ہستی تے وہ ہستی ہے کہ جدا ذکر اپنے تے کرن ہی کرن، لیکن میرے محبوب او نے جنہ دیاں تعریفاں غیراں نے بھی کی دیاں ہیں۔ میرے محبوب او نے جنہ نے میرے محبوب دے غیراں نے بھی نبی پاک علیہ السلام دیاں تعریفاں دے قصیدے بڑے۔ حضرات دی وقار میں دیاں ایک دو مثالاں تواڈے سامنے پیش کر کے انشاءاللہ اپنی بات کو اگے ٹوراں گا۔ اللہ تو دعا کرو اللہ میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ایک بہت بڑا پادری عیسائی مائیکل ہارٹ دا نام ہے، انہیں کتاب لکھی تو اس کتاب دا آغاز نام انہیں لکھیا ہے، کتاب دے اوپر ٹائٹل یہ لکھیا ہے کہ دنیا دی 100 عظیم شخصیات، دنیا دیاں 100 عظیم شخصیات۔ انہیں سب تو پہلا جس شخصیت دا جس ہستی دا ذکر کیتا ہے وہ میرے تیرے دل دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ لوگوں نے کہنے لگے یار تو عجیب بندہ ہے تو عیسائی، تربیت تیری عیسائیاں نے کیتی ہے، تعلیم تو عیسائیاں کو حاصل کیتی ہے، پروشاں تیریاں عیسائی کرنے والے، تے جدوں تعریفاں کرن دی گل آئی تے تو سب تو پہلا آمنہ دلال دا ذکر کیتا ہے۔ انہیں آکھیا دی اندر میرا واسطے نہیں چلدا، میں 100 بندیاں دی زندگی دا مطالعہ کیتا ہے۔ کائنات دے لوگوں 100 بندیاں دی زندگی نو میں پڑھیا، کسے دا ایک استاد، کسے دے 2 استاد، کسے دے 10 استاد، کسے دے 20، کسے دا 100۔ میں جنوں بھی پڑھیا وہ دے بے شمار استاد منو نظر آئے، کائنات دے اندر ایک کوئی ہستی منو نظر آئی جدا دنیا تے استاد ہی کوئی نہیں بلکہ بذات خود پوری کائنات دا استاد بن کے آیا۔ اور کون ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ قرآن بھی یہی کہندہ ہے، خالق کائنات دا قرآن اعلان کردہ ہے، توجہ نال سماعت کرے آجے، رب العالمین دا قرآن اعلان کردہ ہے۔ اللہ فرمان دینے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات جو لوگوں او نبی تو آٹے والے مبوس کیتے ہیں، امی نبی امی دا معنی ہوندہ ہے جدوں امی دی نسبت کسے انسان وال کی دی جائے، تیرے میرے وال کی دی جائے، ادوں دا معنی ہوئے گا ان پڑھ، تے جدوں امی دی نسبت نبی وال کی دی جائے ادوں دا معنی کی ہوئے گا، ادیں دا معنی ہوئے گا جیڑا کسے انسان کوڑوں نہیں پڑھیا ڈائریکٹ رب رحمان کوڑوں پڑھیا ہے۔ اس وقت دے میری جماعت دے شاعر مولانا سید الفضاب رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر کے گئے سن۔ اللہ اکبر، اللہ فرمایا کرتے سن منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، غم نبی یوسف دا حسن نبی یوسف دا تے غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں وچوں
نرم تبا حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح مشہور اس اللہ دے ولی دی بہادری جہان ہوتے حضرت علی دی نمایاں کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساری خوبیاں نبی تو جہان وچ اپنے تے اپنے رہے غیران نو احساس سی دشمن نو بھی آپ دیاں خوبیاں دا پاس سی مجسمہ و صافاں دا جواہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمبا چوڑا قصہ تھے منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی میرے سونے چ موجود نہیں کیا دیو اللہ اکبر ورنہ فرماندے لوگ میں آپ کے نہ ہووے خوبی تو ساڈے نبی اندر موجود نہ ہوے اسیوں چ خوبی نو خوبی نہیں مانتے ہر طرح دیاں خوبیاں اللہ نے میرے تیرے پاک پیغمبر دی زندگی اندر آمینہ دلال علیہ السلام دی اندر خالق کائنات نے تمام تر دیاں خوبیاں ہر طرح دیاں خوبیاں میرے پیغمبر دی اندر اللہ کریم نے انج لڑی دی طرح پرو چھڑیاں لڑی دی طرح کائنات جو لوگوں میرے نبی دا مقام ویکھنا ہوے اللہ دا قرآن بول دے میرے نبی دی شان ویکھنی ہوے اللہ دا قرآن دس دے میرے نبی دے لیل و نہار ویکھنی ہون اللہ دا قرآن دس دے کائنات جو لوگوں ویکھاں اللہ دا پیار نبی دے نال کتنی محبت میرے نبی نے کیتی اپنے نبی دے نال کائنات جو لوگوں تسی بھی ویکھیا ہوئے گا نا بندہ جناب والا اپنی اولاد دا نام بچہ پیدا ہویا تے باپ نے اپنے پتر دا نام بڑیاں ریجاں بڑیاں محبتاں دے نال نام رکھیا عبد الرحمن نام رکھیا عبداللہ پر جدو پیار دیواری آوے تے باپ اپنے پتر نو نام لے کے آواز نہیں ماردا نام لے کے آواز نہیں دیندا بلکہ محبت وچ آ کے باپ اپنے پتر نو آواز کیویں دیندا ہے آندا سونیا پترا آجا میرے قریب آجا او میرے شیر ورگیا پترا آجا میرے قریب آجا او میرے دلیر پترا آجا میرے قریب آجا بڑی محبت نال ماں باپ اپنے بچے نو آوازاں ماردے نے اسی طرح میرے پیغمبر دا اللہ کریم نے محبت دا بلان دا انداز ویکھ کڈا سونا اپنایا ہے میرے نبی دے ذاتی نام دو نام نبی پاک دے ذاتی ایک نام محمد صلی اللہ علیہ وسلم دوسرا نام احمد صلی اللہ علیہ وسلم پورے قرآن کے اندر توانو کدرے نظر نہیں آئے گا کہ میرے نبی نو اللہ نے نبی پاک دے نا ذاتی نامہ نال پکاریا ہوئے مثال دے طور تے پورے قرآن دے اندر نظر نہیں آئے گا اللہ نے کیتے مقام تے میرے نبی نو آکھیا گئے یا محمد اے میرے محمد صلی اللہ علیہ وسلم یا میرے رب نے آکھیا گئے یا احمد اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بلکہ میرے نبی نے اپنے نبی میرے رب نے اپنے نبی نو پکارن دا انداز ہی بڑا انوکھا اپنایا ہے کدی اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کتے اللہ دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر کتے اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم کتے اللہ دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے
इन्ना ते रब العالمین دا قرآن اعلان کرے اللہ فرماندے نے اے میرے سونیا محبوبہ نبی پاک دیاں الگ الگ صفتاں نال اللہ پاک اپنے نبی نو مخاطب کردا پیا ہے کتے میرے نبی دی نبوت دا ذکر کرنا پہ جائے خالق کائنات اعلان فرماندے نے یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا کائنات کے لوگوں او نبی آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے تے اپنے غیر بھی نبی پاک دیاں تعریفاں کر دے نہیں تھک دے اس سے وجہ تو میں نبی پاک علیہ السلام کی عظمت اندر جگہ جگہ اعلان کریا کرنا اللہ والا بڑی پیاری ترجمانی کر دے اندر دل جان جی دینا لونائے او دا نام محمد سونا ہے دل جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شاناتے انہوں ستیا رب اسماناتے جیڑا فلکاں دا بنے یا پرونا ہے او دا نام محمد سونا ہے اللہ اکبر اللہ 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 والا ترجمانی کر دے یاد کرو ویلا یاد کرو ویلا او منظر سامنے لیا کے ظاہر ترجمانی کر دے ہم دے دن حشر نلو کی رول بیسن نبی امتانو اتھے بول بیسن جن کم تیرے جن کم میرے اتھے ہونا ہے او دا نام محمد سونا ہے اللہ اکبر اللہ کے میں تیرا دل کر دے نبی پاک دی گل چھڑ کے امامہ دیاں گلاں نو ترجیح دینے کہ میں تیرا دل کر دے یہ گل کہنے لگیاں جی میں مانتا ہوں ہے نبی دی حدیث ہے پر ساڈا امام انج کہندا ہے ساڈے امام دا قول انج آندا ہے جی میں مانتا ہوں ہے تے نبی پاک دا فرمانے میں پر میری برادری نہیں ماندی میری قوم نہیں ماندی جس قوم نو منان تے لگے ہیں قیامت دا دن ہونا ہے یہ قوم تیرے نیڑے نہیں لگے گی انہوں منا جن قیامت دے دن تیرے حق وچ تیرے رب نو مناونا ہے اللہ دے سامنے سجدے پہ پہ دعاواں کرنیاں رب دے اگے مناجات کرنیاں اللہ دے سامنے التجاواں کرنیاں نے اس نبی نو منایا کر تے او نبی جھنڈیاں لا کے نہیں مندا او نبی جھنڈے لا کے نہیں مندا او نبی بتیاں لا کے نہیں مندا او نبی کیویں مندا ہے میرے آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ فرمایا کائنات جو لوگوں جڑا بندہ میرے نال پیار کرنا چاہندا ہے وہ میری سنت نال پیار کریا کرے تے جن نے میری سنت نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا تے جن نے میرے نال پیار کیتا وہ قیامت دے دن جنت میرے نال ہی ہوئے گا کتھے ہوئے گا جنت میرے نال ہی ہوئے گا نبی پاک نے فرمایا نا بندہ جے دے نال پیار کردا ہے قیامت نو دے نال ہی ہوئے گا تیری زبان کو جاکھے تیرا کردار کو جاکھے زبان بھی تو آکھے میں محمد عربی صلی اللہ علیہ وسلم تو ایک جان کی لاکھ جاننا ہوں تے قربان کر دیاں پر اپنی اولاد نائی دی دکان تے لے جا کے انج وال کٹواوندا ہے تھوڑا جہا حصہ چھڑ دیتا ہے تے تھوڑا جہا حصہ کٹوا کے آ گیا ہے داڑھی دیاں داڑھی دے ڈیزائن بناوندا پیا ہے میں آکھیا انہاں جھنڈیاں دے نال نبی دی محبت دا بڑا اظہار کرنا ہے تے جڑی جھنڈی نبی پاک دی سنت اللہ نے تیرے چہرے تے سجائی ہر ویلے ہر ہفتے دے تواں تینا دناں دے اندر جا کے ہر ہفتے بعد تو جا کے اس نائی دی دکان تے اینو منوا کے نا نبی دی سنت نو گندیاں نالیاں وچ بہا کے ہونا ہے اج ویکھیا جے کل دے دیہاڑے تسی غور کریا جے تازیاں شیواں کرا کے جھنڈے ہتھاں وچ پھڑ کے تے نبی دی محبت دیاں آوازاں بلند ہوندیاں ہونگیاں نبی ایویں نہیں جے مندا نبی ایویں مندا جے نبی دی سنت نال پیار کیتا جائے نبی دے طریقے نال پیار کیتا جائے میں دعوت دینا چاہنا آ پڑھ لے کتاب تو سنت دی تینوں ڈگری مل سی جنت دی
پڑھ لے کتاب تو سنت دی تینوں ڈگری مل سی جنت دی میرا پیر امام دا انہوں خاص خیال غلام دا بولو اور گونج پا دیو گج کی آنکھوں سبحان اللہ میرا پیر امام دا انہوں خاص خیال غلام دا انہوں خاص خیال غلام دا جگ وچ تم او دی رحمت دی جگ وچ تم او دی رحمت دی تینوں ڈگری مل سی جنت دی پڑھ لے کتاب تو سنت دی تینوں ڈگری مل سی جنت دی جڑا سنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی انشاءاللہ اچھی آنکھو انشاءاللہ اور انشاءاللہ سی نبی دی سنت عبدار انشاءاللہ اللہ اللہ جڑا سنت دا توجہ میرے بات جڑا سنت دا عبدارو سی جڑا سنت دا عبدارو سی او جنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی اللہ اکبر اللہ جڑا سنت دا عبدارو سی او جنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی کیا بات ہے اس دی عظمت دی تینوں ڈگری مل سی جنت دی پڑھ لے کتاب تو سنت دی تینوں ڈگری مل سی جنت دی عموماً بندہ پیار ہوتے نال کردا ہے بندہ بھی آخر قدرتی فطرتی طور تے بندہ تھوڑا جا لالچی ہے وہ بندے دے وچ کوئی خوبیاں ویکھدا ہے یا پیسے دی بنیاد تے دولت دی بنیاد تے حسن و جمال دی بنیاد تے کوئی شہرت دی بنیاد تے کوئی ڈگریاں دی بنیاد تے بندہ کسی نال محبت کردا ہے نا تے میں کہیا جے تو انہاں نظریات نال بھی ویکھے تے پھر بھی میرا نبی صلی اللہ علیہ وسلم تینوں نظر آئے گا کہ دولت دی گل کرے آسمان والا رب اعلان کردا ہے سونے جے تو کہیں تے میں احد پہاڑ نو تیرے واسطے سونے دا بنا دیاں کائنات دے اندر ہو جی دولت والا نظر نہیں آئے گا سونے جے تو آکھیں میں پہاڑی سونے دے بنا چھڑا تے میرے آقا فرماندے نے نا اللہ مینوں پہاڑ سونے دے نہیں چاہی دے مینوں امت سونے ورگی چاہی دیے مینوں پیار کرن والے سونے ورگے چاہی دے مینوں میرے حبدار سونے ورگے چاہی دے آسمان والا رب اعلان کردے محبوب اعلان کر اشارہ کر تے سونیا میں پوری دنیا تے رئیساں نالوں عظیم ہستی تینوں بڑا چھڈاں دولتاں دے ڈھیر لا دیاں انبار لگا دیاں دولتاں کر چھڈاں پر میرے نبی نے دنیا دیاں دولتاں نال پیار نہیں کیتا محبتاں نہیں کیتیاں جے ویکھنا ہی نہ دولت اعتبار نال تے آمینہ تے لال تو ود کے دولت مند کوئی نہیں میرے نبی تو ود کے رئیس کوئی نہیں خاندان دی بنیاد تے ویکھیں تے میرا نبی خاندان دے اعتبار نال بھی ثابت اللہ بن کے آیا ہے تے جے نبی پاک علیہ السلام کنبا قبیلہ ویکھنا ہوئے تے میرے نبی قبیلے دے اعتبار نال بھی کنبے دے اعتبار نال بھی سونا نبی ساریاں نالوں اللہ بن کے آیا ہے کائنات دے لوگوں ہر امام تھلے ہر خطیب تھلے ہر ادیب تھلے ہر پیر تھلے ہر گدی نشین تھلے ہر صحابی تھلے ہر ولی تھلے علی تھلے وہابی تھلے سنی تھلے دیوبندی تھلے بریلوی تھلے شیعہ تھلے سب سے زمینہ تھلے سب سے آسمان تھلے سب سے زمینہ دیاں سارا مخلوقہ تھلے سب سے آسمانہ دیاں سارا مخلوقہ تھلے رب تو بعد اگر پوری
کائنات تو اچھا نظر آئے گا تے آمینہ دا در یتیم ہی نظر آئے گا اللہ اکبر اللہ کٹی عظمت والا نبی میرا دل کیویں کردا تیرا لامبے جاننو میرے پیغمبر دی عظمت ویکھ سونے نبی دا حسن ویکھ گل کرے نا جو حسن دی تو تے میرے نبی دے جمال ورگا جمال کوئی نہیں میرے پیغمبر دے حسن ورگا حسن کوئی نہیں اللہ والا ترجمانی کردا بڑی محبت والی ترجمانی اللہ اکبر اللہ ہم دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے بولو اور پھر کیا دیو اسی بھی آن دیو کاری صاحب لگے رہو سانو تو آڑے دے اعتماد ہے ایڈا بھی اعتماد نہیں چنگا ہوندا تھوڑا تھوڑا نال بولو حکیم آندے نے جڑی شے حرکت رہے نا وہ زندہ ہوندی ہے تے جڑی حرکت کرنی چھڑ جائے پھر سمجھتے تسی گئے جی میں کہنا تسی حرکت وچ رہو حرکت برکت ہوندی حرکت وچ رہنا کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے جس دی زلفان واللے لآکھے خدا والقمر ہے پیشانی تے مکھوزہا نات خانہ خطیباں تے وس وچ نیا نات خانہ خطیباں تے وس وچ نیا اس دی تعریف قرآن سنا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے اللہ اکبر اللہ اس دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دے نہ اوقات تے ذات ہے جتھے تل دے نہ اوقات تے ذات ہے وان حبشہ چوں وکدا غلامہ ونجے وان حبشہ چوں وکدا غلامہ ونجے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے اللہ اکبر اللہ حضرات محترم لوگ کو حدیث سناما تے گل مقاما میرے پیغمبر آمینہ دلال ہی السلام کائنات دے پیغمبر نے فرمایا کائنات جو لوگوں اللہ کریم نے منوں 5 خصوصیات دیتیاں 5 اعزاز دیتے 5 پروٹوکول اللہ کریم نے منوں عطا کیتے میرے تو پہلا اللہ نے کسے نبی نو بھی وہ پروٹوکول نہیں دیتا میرے تو علاوہ اللہ نے کسے نو بھی وہ منصب نہیں دیتا کسے نو بھی وہ فضیلتہ نہیں دیتیاں آقا فرماندے نے سب کو پہلا نبی پاک فرماندے نے نصرت بالرعب فرمایا اللہ پاک نے میری روب نال مدد کی تھی روب نال میرا دشمن میرے تو 1 مہینے دی مسافت جنہ دور بیٹھا وے انی دور بیٹھیاں بھی انہوں میرے خوف دی وجہ تو وہ دیاں میرے ڈر دی وجہ تو انی لمبی مسافت دے بیٹھیاں بھی لنداں کامب دیاں رہے وہ دے وجود دے کب کبھی تاری رہندی ہے میرے خلاف وہ سازشہ نہیں کردہ میرے خلاف سازشہ نہیں رچوندہ نبی پاک فرماندے نے اللہ کریم نے میری روب نال مدد کی تھی تے نبی پاک فرماندے نے دوسرے نمبر تے اللہ نے جڑا منوں اعزاز دیتا ہے فرمایا کائنات دے لوگوں پوری زمین نو اللہ کریم نے میری امت واسطے مسجد بنا دیتا ہے کائنات دے لوگوں ایک کوئی چھوٹا وصف نہیں چھوٹا منصب نہیں ایک کوئی چھوٹا اعزاز نہیں دنیا تے جتنے بھی مذہب نے انہاں دی عبادت جدوں ٹائم آ جاوے نا تے انہاں دی عبادت اپنے عبادت خانے تو باہر عبادت نہیں ہوندی پر کائنات دے لوگوں امت محمدیہ نو اللہ کریم نے اعزاز دیتا ہے نبی پاک فرماندے نے جتھے نماز دا وقت ہو جائے نماز دا وقت ہو جائے اوتھے ہی نماز پڑھ لو اللہ تہاڈی نماز نو ایویں قبول کرے گا جویں تسی 223 چک دی مرکزی مسجد جدا کیتی ہے
ایویں ہی اللہ قبول کرے گا جتھے نماز دا وقت ہو گیا پاک جگہ تلاش کر کے اوتھے نماز پڑھ دو اللہ تہاڈی نماز نو قبول کر لے گا تیسرا منصب تیسرا وصف تیسری فضیلت اللہ نے نبی پاک کو دیتی ہے فرمایا لوگو اللہ نے میری امت دے اوتے مال غنیمت نو حلال کر دیتا ہے پہلیاں قوماں تے حلال نہیں سی میری امت دے اوتے اللہ پاک نے اس مال نو حلال کر دیتا ہے تے چوتھے نمبر تے نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں اللہ کریم نے ہر نبی نو دنیا تے بھیجیا ہے تے کسے نو ایک علاقے دا نبی بنا کے کسے نو دوواں علاقیاں دا نبی بنا کے کسے نو ایک علاقے وال کسے نو دوواں علاقیاں وال پر جدوں میری واری آئی آقا فرماندے نے خالق کائنات دا قرآن آ گیا اللہ فرماندے نے یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا تے قرآن اعلان کر دے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اکبر میں ایک علاقے دا نہیں دوما علاقیاں دا نہیں تینہ علاقیاں دا نہیں ایک قبیلے دا نہیں دوما قبیلیاں دا نہیں ایک جہان دا نہیں بلکہ اللہ نے میں دوما جہانہ دا پوری انسانیت دا نبی بنا کے گلے ہے اللہ اکبر اللہ ترجمانی کرنے والا ترجمانی کر دے ہم دے ایک فرد دا نبینا ایک ذات دا نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا مننا پپے کا سونا دن رات دا نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی اللہ اکبر اللہ میرے پیغمبر دا پنجواں وصف میرے نبی دی پنجویں خصوصیت میرے نبی دا پنجواں اعداد آقا کائنات فرماندے نے کائنات دے لوگوں قیامت دا دن ہوئے گا لوگی نفسا نفسی دے عالم اندر ہون گے کوئی کسے نبی کول جائے گا کوئی کسے نبی کول جائے گا کدے کسے نبی کول جان گے کہن گے اللہ دے نبی اللہ کے سفارش کر دیو اے قیامت دا دن محشر دا دن بڑا سخت ہے اتنیاں سختیاں برداشت نہیں ہوندیاں پیاں سونیاں تسی اللہ کے التجا کر دیو اللہ حساب کتاب دا معاملہ شروع کر دے ہر نبی ہاتھ کھڑے کر کے آکھے گا نا اج میری واہ نہیں جاؤ تسی فلانے نبی کول چلے جاؤ دوسرے نبی کول چلے جاؤ ادھر چلے جان گے چلتے ہیں یہ ساری امت ساری قوم ساری انسانیت میرے پیغمبر دے کول آ جائے گی تے آکے آکھے گی سونیا محبوبہ تسی اللہ دے آخری نبی ہو تسی اللہ دے لاڈلے نبی ہو تسی رب دے نبی جے تے سونیا تسی ساڈے حق وچ دعاواں کر دیو تے میرے نبی دا امت نال پیار ویکھ محبتاں ویکھ میرے نبی دیاں آقا فرماندے نے لوگوں ہر نبی نو اللہ نے ایک دعا دا اختیار دیتا ہے جدوں دعا کرے گا اسی ویلے قبول کر لواں گے آقا فرماندے نے میں دنیا تے منگی نہیں میں آخرت دے دن واسطے اپنی امت دے ہاتھ وچ بچا کے رکھ لئیے جدوں کوئی نہیں کم آئے گا اوہ میں اللہ کی التجا کرانگا اور نبی پاک سجدے دی حالت دے اندر اللہ کی التجا کرنگے کہ نبی پاک سجدے دی حالت اندر اللہ کی التجا کرنگے سونے میری امت دے حال تے رحم کر اللہ انسانیت دے حال تے رحم کر اللہ میری امت نبی پاک سجدے دی حالت دے اندر نے آواز آئے گی نبی پاک اللہ فرمان کے سونے ارفع راسکا سونیا سر اٹھاؤ تے ساڈے نال کرو گل سال توتا محبوبہ گل دس سارے مسئلے کر دیاں حل اشفا تو شفا امت نو لے تے جنت نو چل دعاواں نبی کردا پیا دعاواں تے آخری
نبی پاک علیہ السلام دے اس عمل دا ترجمہ کرا گل ختم کریے نبی پاک علیہ السلام اللہ کی التجا کر دینے تے اہل دل نے قلم اٹھایا انہیں بڑی پیاری ترجمانی کی تھی اللہ اکبر اللہ بڑی پیاری ترجمانی کرن لگیا انہیں کیا قیامت دا دن نبی پاک سجدے دی حالت اللہ کی فرمائے گا سونیا سر سجدے بچوں اٹھا ساڑھے نال گال کرو جیڑی گال کہو گے سونیا منن واسطے تیار ہاں اللہ اکبر اللہ تے نبی پاک فرمان گے انج سر اٹھایا تے اللہ نبی پاک علیہ السلام اللہ کی فرمان کے سونیا سار سجدے چک لے سونا سار سجدے چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے اساں کوئی تینوں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے تے نبی پاک کی فرمان کی اللہ سنیا پہلا معاف کر میرے تابعدارانوں پہلا معاف کر میرے تابعدارانوں اللہ اگلی گل میں تا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے یہ اللہ کی فرمائے گا سونے محبوبہ جیڑا تیریاں مندار آئے جیڑا تیریاں مندار آئے آج جنت اس دے میں نہ کرنی بولو آج اللہ سانو منن دی توفیق عطا فرمائے اور اب سانو منن دی توفیق عطا فرمائے آج چوکلو اللہ سانو منن دی توفیق عطا فرمائے منہ تے پھیر لو ہاں تو کنی کو مان دیو نظر آیا اللہ اکبر اللہ سانو اتوں نہیں سانو وچوں بھی اللہ نبی دا حبدار بنن دی توفیق عطا فرمائے پھر ساڈے واسطے اعلان ہونا ہے پھر اللہ سانو کہے گا اے سونیا محبوبہ ہون ایوارڈ ہون اعزاز تیری امت نو دینا ہے جیڑا تیریاں مندا رہیا ہے اج جنت اس دے میں نہ کرنی ہے حضرات دی وقار اللہ کریم دے کولو دعا ہے اللہ سانو نعمت مصطفیٰ دا اللہ رب العالمین دے سامنے ہر ویلے شکر ادا کرن دی توفیق عطا فرمائے اور نبی پاک جس دین نو جڑی تعلیم نو لے کے آئے اللہ سانو گھر گھر ہر خاندان دے اندر ہر گھر دے اندر ہر گلی اونچا اللہ نبی پاک دے دین نو عام کرن دی پھیلان دی توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی اللہ کریم دے کوئی دعا ہے اللہ جو میں بندہ نچیز نے اپنے ناقص علم دے مطابق گزارشات کی دیاں اللہ میرے سمیت سانو سارے انوی دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین